انہیں فیصلہ کیتا یار میں جو پیدل ٹرنا وا انج کرنا اس گائے دے اوپر بہ جانا وا اس بیل دے اوپر بہ جانا وا میرے آقا فرماندے نے او بیل دے اوپر بیٹھ جاندا ہے تے بیل انہوں اپنی زبان دے نال پکار کے آندی ہے اللہ نے زبان عطا فرمائی بیل آندی ہے اوے اللہ دے بندیا کی کرنا پیا میرے اوتے انسان نہیں بیٹھ دے میرے اوپر تے کوئی چیز رکھی جاندی ہے کوئی لوڈ رکھیا جاندا ہے یا منو جویا جاندا ہے میں اس کم واسطے میں انسان دا بار چکن واسطے نہیں میرے آقا فرماندے نے اے بندہ حیران رہ جاندا ہے حیران و ششدر رہ گیا ایک حیوان بولے آئے انہیں کلام کیتی ہے انہیں چرنو ایک نبی دا پروانہ اٹھیا اسے مجلس دے اندر اسے میدان وچ ایک پروانہ اٹھیا آندے اللہ دے نبی جی عقل نہیں ماندی او بھی کدی کائیں بھی کدی بولی ہے اللہ دے نبی جی مجھا بھی کدی بولیاں نے حوان بھی کدی بولے نے میرے آقا علیہ السلام مسکرا پہ آپ فرماندے نے یار تواڈی قسمت دی بات نا اپنے شان دی بات نا میرا ابو بکر ہوندا اے گل میں جیڑی کرنا چاہنا ابو بکر تیرے ایمان دی گارنٹی میرے نبی دے رہے نے آپ فرماندے نے میرا ابو بکر ہوندا میرا عمر ہوندا میں جیویں گل کرنی سی اونا اوہی مننا سی اونا اوہی ایمان لے آنا سی کیوں میرے رب نے عمر نو بھی تے ابو بکر نو بھی جنتی بزرگاں دا سردار بنا دیتا ہے